پاکستان عالمی امن دا ضامن بن گیا۔ ڈونلڈ ٹرمپ نے شہباز شریف دی تجویز من لئی۔ اسلام آباد نے سفارتکاری دی نئی مثال قائم کر دتی۔ پاکستانی قیادت دنیا دی سپر پاور نوں مذاکرات دی میز اتے لے آئی۔ امریکی صدر نے سوشل میڈیا پوسٹ وچ آکھیا، 2 ہفتیاں دی جنگ بندی دو طرفہ ہووے گی۔ اسیں پہلے ہی سارے فوجی مقاصد حاصل کر چکے ہاں۔ ساڈے کول ایران ولوں 10 نکات اتے مشتمل تجویز آئی۔ تنازعات دے لگ بھگ سارے نکات اتے اتفاق ہو چکیا ہے۔ 2 ہفتیاں دی مدت وچ معاہدے نوں حتمی شکل دتی جائے گی۔ ایہہ لمبے عرصے دا مسئلہ ہن حل ہو جائے گا۔ پاکستان دے وزیراعظم شہباز شریف تے آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر نال وی گل بات ہوئی۔ اوہ ایران خلاف طے شدہ حملے نوں 2 ہفتیاں لئی موخر کرن اتے رضامند نیں۔ ایران فوراً مکمل تے محفوظ طریقے نال آبنائے ہرمز کھول دیوے۔ امریکہ توں بعد ایران نے وی جنگ بندی نوں تسلیم کر لیا۔ سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای نے جنگ بندی دی منظوری دے دتی۔ ایران نے پاکستان دی سیاسی تے عسکری قیادت دا شکریہ ادا کیتا۔ وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، ایران دی سپریم نیشنل سیکیورٹی کونسل نے جنگ بندی دی توثیق کر دتی۔ ایرانی حکام دے مطابق معاہدے نوں حتمی شکل دین لئی 10 اپریل جمعے دے روز اسلام آباد وچ آن گے۔ مینوں ایہہ دسدیاں خوشی ہو رہی ہے کہ دوویں ملک جنگ بندی اتے راضی ہو گئے۔ ایران امریکہ جنگ بندی اتے وزیراعظم شہباز شریف دا ردعمل وی سامنے آ گیا۔ سوشل میڈیا پوسٹ وچ لکھیا، امریکہ ایران سنے سارے فریقاں نے جنگ بندی اتے اتفاق کر لتا۔ فریقاں ولوں غیر معمولی سمجھداری دا مظاہرہ کیتا گیا۔ اگلے کجھ دناں وچ ہور خوشخبریاں دی امید ہے۔ ایران تے امریکی قیادت دا شکریہ ادا کرنے آں۔ وزیراعظم پاکستان نے ایران نوں دتی گئی ڈیڈ لائن وچ توسیع دی درخواست کیتی سی۔ جنگ بندی لئی پاکستان دے بے مثال سفارتکاری۔ نائب وزیراعظم اسحاق ڈار دے وی مختلف ملکاں نال رابطے جاری۔ وزیر خارجہ اسحاق ڈار دی سعودی ہم منصب نال اہم گل بات۔ فیصل بن فرحان تے اسحاق ڈار وچ مشرق وسطیٰ دی بدلدی صورتحال اتے گل بات ہوئی۔ وزیر خارجہ محمد اسحاق ڈار دا مصری وزیر خارجہ نال وی رابطہ، علاقائی صورتحال اتے گل بات۔ وزیر خارجہ اسحاق ڈار دی ترک ہم منصب نال وی ٹیلی فونک گل بات ہوئی، خطے دی صورتحال اتے تبادلہ خیال۔ کور کمانڈرز دی سعودی عرب دے پیٹرو کیمیکل تے صنعتی کمپلیکس اتے حملیاں دی شدید مذمت۔ سعودی عرب اتے حملے غیر ضروری کشیدگی قرار، گوڑھی تشویش دا اظہار۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی زیر صدارت کور کمانڈر کانفرنس دا اعلامیہ جاری۔ اعلامیے وچ آکھیا گیا، سعودی عرب نے سنگین اشتعال انگیزیاں دے باوجود ہن تئیں تحمل تے محتاط رویے دا مظاہرہ کیتا۔ سعودی رویے دی وجہ نال ثالثی دی راہ ہموار ہوئی۔ ایس نوعیت دے حملے تے بغیر وجہ جارحیتاں جاری سازگار ماحول تے پرامن کوششاں نوں سنگین طریقے نال متاثر کردیاں نیں۔ فیلڈ مارشل نے آکھیا، پاکستان اپنی سیکیورٹی توں متعلق کامیابیاں نوں ہور مستحکم، معاشی استحکام نوں مضبوط تے علاقائی و عالمی سطح اتے اپنی حیثیت نوں بہتر بنان ول گامزن اے۔ شرکا نے آکھیا، دہشت گرداں دی محفوظ پناہ گاہاں دے خاتمے تک آپریشن غضب للحق جاری رہوے گا۔ تے پنجاب حکومت دا 17 ضلعیاں وچ مفت ٹرانسپورٹ چلان دا فیصلہ۔ گوجرانوالہ، ملتان تے سیالکوٹ وچ پائلٹ پراجیکٹ دی منظوری۔ وزیراعلیٰ مریم نواز دی صدارت وچ اجلاس۔ پیرا فورس نوں ایل پی جی دیاں قیمتاں ریگولیٹ کرن دا حکم۔ مریم نواز دا اوپن ڈرینیج نال ہون والیاں موتاں دے واقعات اتے غصے دا اظہار۔ آکھیا، غیر محفوظ جوہڑ دی موجودگی ڈی سی دی ناکامی سمجھی جائے گی۔